اے اللہ دی قسم فطرتی بات ہے ماپیاں دیاں جدائیاں بندے نو رلا دے دیاں نے جے ٹر گئی ہے قبر اندر او چلے آما نہیںوں لبنی کل عید دن آ رہی ہے کئی بہنا اپنے پراواں دا رات تک دیاں عید گزار لین گیاں لیکن لکھاں کروڑاں دا مالک جا کے اپنیاں بہناں دی خبر تک نہیں لیندا اے خوشیاں ہوندیاں نے ماپیاں دے ہوندیاں نے اے وچاریاں نکران دے اندر لگ کے رو رو کر کے عید دا دن گزار دیندیاں نے اپنے ماپیاں دیاں جدائیاں دے اندر اپنے ماپیاں دی محبت دے اندر اللہ جنہ دے ماں باپ سلامت نے تا دیر سائے سلامت رکھے صدا نہ ماپے حسن جوانی تے صدا نہ صحبت یاران ایویں تے نیلو کی روندے ماوانو رب رحمہما کما رب یعنی صغیرہ ٹر گئی ہے قبر اندر او ویرا ماں نہیںوں لبنی او یارا ماں نہیںوں لبنی دیدوں دنیا ستائے گی جس ویلے ساواں والی ڈور ٹوٹ جاوے گی پھر اس زندگی دی گل مک جاوے گی پھر اس زندگی دی گل مک جاوے گی بسم اللہ الرحمن الرحیم أنه هو أضحك وأبكى وأنه هو أمات وأحيا أو كما قال الله تعالى في مقام آخر كلا إذا بلغت التراقي وقيل من راق وظن أنه الفراق بے بندے دی زندگی یہ وانگ ڈوراں پیچا موت دل گیا ٹوٹ جانی روندے رہنا سجنا بیلیاں نے اے شکل نمانی لک جانی تے لکھ ہون اناج دے ڈھیر بھویں چوگ حصے دی پنچیاں چوگ جانی تے جدوں زندگی دی پینی ہے شام ویرا آس واپس آن دی مک جانی ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی تنہائی شہنشاہی بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص درود و سلام سیدنا و امامنا امام کل فخر رسول نبی رحمت رحمت دو عالم آقا کائنات حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے زیوکار سامعین و سامعات بزرگوں بھائیوں نوجوان ساتھیوں واجب الاحترام معززات مکرمات پردہ نشین روحانی اسلامی ماں اور بہنوں
اللہ رب العالمین دی بارگاہ دے اندر التجا ہے پروردگار عالم ساڈا ساریاں دا اج دا اس مقام تے جمع ہونا 1447 ہجری دا رمضان مبارک دا جمعۃ الوداع آخری خطبہ جمعہ سننا سنانا مالک کائنات اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے ساڑھے ساریاں واسطے ہدایت اور نجات دا سبب بنائے۔ جدائی ایک ایسی چیز ہے جڑی بندے نو رلا دیندی، جس طرح اج رمضان مبارک دا آخری دن نے، رمضان مبارک دی اس جدائی تے کئی مومن بڑے پریشان، یقیناً ایمان والا واقعی پریشان ہوندا ہے۔ اس ماہ مبارک دے اندر بندہ بڑیاں ساریاں سعادتاں برکتاں رحمتاں سمیٹ لیندا ہے، سحری دیاں برکتاں، افطاری دیاں برکتاں، روزے دیاں برکتاں، قیام اللیل دیاں برکتاں، قرآن پاک دی تلاوت دیاں برکتاں، پھر قدرتی بات ہے فطرتی بات ہے رمضان مبارک دے اندر اللہ تعالیٰ بندے دا دل بھی سخی کر دیندا ہے۔ عام دنہ دی نسبت بندہ انہ دنہ دے اندر اللہ دے رستے دے اندر خرچ بھی زیادہ کردا ہے، دل نرم ہوئے ہوندے نے اللہ دا قرآن سن سن کے، سحریاں کر کر کے، افطاریاں کر کر کے، روزے رکھ رکھ کے۔ دعا کرو اللہ رب العالمین رمضان مبارک دے اندر اسی جتنیاں بھی چھوٹیاں بڑیاں نیکیاں کیتیاں نے اللہ تعالیٰ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ رمضان آن گے بڑے زیادہ آن گے، پتہ نہیں ساڈی زندگی دے اندر نصیباں دے اندر ہونے نے کہ نہیں۔ اللہ اکبر، گزشتہ رمضان مبارک دے اندر کئی ساڈے پیارے جو عید تے بھی ساڈے نال سی، رمضان مبارک دے اندر بھی ساڈے نال سی، اج نظر نہیں آ رہے۔ جتنے بھی عزیز و اقارب پیارے دوست یار اس دنیا تو چلے گئے، دعا کرو اللہ تعالیٰ سب دی مغفرت فرمائے۔ جدائی کسے چیز دی بھی ہوئے بندے نو رلا دیندی ہے، وہ باپ دی جدائی ہوئے، ماں دی جدائی ہوئے، بھراواں دی جدائی ہوئے، رشتہ داراں دی جدائی ہوئے، اس قدر صدمہ ہے کہ اللہ دے نبی بھی جدائی دا صدمہ برداشت کر کے انہاں دی اکھاں دے اندر بھی آنسو آئے۔ رحمت کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نو اللہ رب العالمین نے 3 بیٹے عطا فرمائے۔ تینوں بیٹے نبی پاک علیہ السلام دے بچپن دے اندر اللہ نو پیارے ہو گئے۔ سب تو چھوٹا بیٹا ابراہیم جدو دنیا تو گئے، رحمت کائنات علیہ السلام نے اپنے اس لخت جگر نو اپنے ہتھاں تے اٹھایا ہویا سی تے آپ فرما رہے سن ان العین تدمع والقلب یحزن انا بفراقک یا ابراہیم لمحزونون۔ آپ دی اکھاں میں آنسو سن، آپ رو رہے سن تے فرما رہے سن بیٹا ابراہیم تیری جدائی نے تیرے بابا محمد نو پریشان کر دیتا ہے، اکھاں رو رہیاں نے، دل پریشان ہے، لیکن بیٹا میں اپنی زبان میں جو جملہ اوہی کہاں گا جن نال میرا اللہ راضی ہو جائے۔ یعنی اس حالت دے اندر بھی، جدائی دے صدمے دے اندر بھی نبی پاک نے صبر دا دامن چھڑیا۔ جدوں یہ صدمہ ملدا ہے جدائی دا، غم آندا ہے، بندے دی اکھاں ڈلنا ایک بڑی بات نہیں، بلکہ نبی پاک دی ایک حدیث ہے، آپ نے فرمایا تے رحمت دے آنسو نے، واہ ویلا کرنا، وال کھچنا، چہرہ پٹنا، سینہ کٹنا، کپڑے پھاڑنا، اے نبی پاک علیہ السلام نے منع فرمایا ہے۔ لیس منا من ضرب الخدود وشق الجیوب ودعا بدعوى الجاہلیہ، فرمایا ہوتا ساڑھے نال کوئی تعلق نہیں جڑا غم دے موقع تے، پریشانی دے موقع تے سینہ کو بھی کر دے، وال کھچ دے،
چہرہ پٹدا ہے اور بریاں جہالت دیاں آوازاں لگاندا ہے، پکار لگاندا ہے۔ اللہ رب العالمین ان صدمات تے سانو صبر کرن دی توفیق عطا فرمائے۔ دنیا تے رہندے ہاں بندے نو بڑے سارے معاملات دا سامنا کرنا پیندا ہے، کیونکہ اس ساڈے اختیار دے اندر نہیں۔ خوشی تے غمی دا مالک کون ہے؟ اللہ ہے۔ اللہ رب العالمین نے اپنے قرآن پاک دے اندر اعلان فرمایا، حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک نے صلاۃ و سلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم انہ هو اضحک و ابکا وانہ هو امات و احیا۔ فرمایا او مالک چاہوے تے غصا دے وے، چاہوے تے رلا دے وے، او دے قط دے اندر زندگی ہے، او دے قط دے اندر موت ہے۔ خوشیاں دین والا بھی اللہ، غمیاں دین والا بھی اللہ، زندگی دین والا بھی میرا اللہ، موت دین والا بھی اللہ۔ تے جدوں انج دے صدمے آن کو دکھ ملے، کو پریشانی ملے، بندے دیاں اکھاں وچوں آنسو تے آئی جاندے نے۔ اے تے نبیاں تے بھی پریشانیاں تے صدمے آئے، اللہ دے پیغمبراں بھی صبر دا دامن نہیں چھڑیا۔ لو میں تانوں کچھ داستانہ سناواں دکھی لوگاں دیاں جنہاں نوں صدمے ملے نے، جدائیاں ملیاں نے تے اکھاں وچ آنسو آئے۔ میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک نے صلاۃ و سلام دے سینہ پاک دے قرآن پاک نازل کر کے اپنے نبیان دے واقعات بیان فرمائے، بالخصوص تفصیل نال جس واقعے دا ذکر اللہ دے قرآن دے اندر اللہ فرماندے نے وَجَاءُوا أَبَاهُمْ عِشَاءً يَبْكُونَ قَالُوا يَا أَبَانَا إِنَّا ذَهَبْنَا نستبق وتركنا يوسف عند متاعنا فأكله الذئب وما أنت بمؤمن لنا ولو كنا صادقين وجاءوا على قميصه بدم كذب قال بل سولت لكم أنفسكم أمرا فصبر جميل والله المستعان ولا ما تصفون۔ سیدنا حضرت یعقوب علیہ السلام دے کڑو جدوں بیٹے حضرت یوسف علیہ السلام لو دھوکے نہ لے کر کے چلے گئے نا، کھوہ دے اندر سٹ کے آگے نے، باپ دے دراگ باپ دے سامنے آکے جھوٹ بول دے پینے، تے رب دے پیغمبر نے سارا معاملہ وکھیا تے فرماندے نے فصبر الجمیل واللہ المستعان علی ما تصفون۔ میں تے اس معاملے تے صبر کرانگا تے تسی جڑیاں گلاں قدر کر دے پے ہو، میں اپنے رب دے کونے اس معاملے دے اندر مدد طلب کرانگا۔ حضرات سیدنا یوسف علیہ السلام دیاں تے باپ دیاں جدائیاں پہ گیاں، باپ بیٹے دیاں جدائیاں پہ گیاں نے۔ ادھر باپ دے سامنے بیٹیاں جھوٹ بولے آؤ، ادھر دوبارہ جنگل جمدر کہنے تے ادھر ایک قافلہ گزردہ پیاشی، انہا پانی جناب نکالن دی گرد دینا ڈول ڈالیے۔ حضرت یوسف علیہ السلام باہر نکل آئے نے، پر آمانو پتہ چلیا نا، چل دے قافلے والیاں کوڑائے، کہنے لگے ساڑھا دوڑیا ہویا غلام توڑے کوڑا گئے، ساڑھا غلام واپس کر دی دو۔ بڑیاں طاقتاں والے جوان حضرت یعقوب علیہ السلام دے بیٹے حضرت یوسف نو الگ جا کر کے کہنے لگے یوسف اساں تینو انہاں دے کتھوں ویچ دینا ہے، تے ایک گل یاد رکھی اگر تو انہاں نو دسیا میں انہاں دا پراواں تے اساں تینو قتل کر دینے۔ ہن قافلے والیاں دا ریٹ لگن لگائے، پرا نو ویچن لگے نے۔ اللہ فرماندے نے وَشَرَوْهُ بِثَمَنٍ بَخْسٍ دَرَاهِمَ مَعْدُودَةٍ وَكَانُوا فِيهِ مِنَ الزَّاهِدِينَ۔
چند ٹکیاں دے ود پراواں نے پرا نو فروخت کر دیتا ہے چند سکیاں دے ود حضرت یوسف علیہ السلام نو ویچ دیتا ہے ہن ویچ کے جدوں جان لگے نا حضرت یوسف علیہ السلام دوڑ کر کے امیر قافلہ دے قریب ہو گئے کہن لگے امیر قافلہ جے اجازت دیویں تے جاندی باری میں اپنے مالکاں نو سلام ہی کر لواں ایک کہن لگے عجیب گل او تینو چند ٹکیاں تے ود فروخت کر کے ڈارنے تے تو پھر بھی انہاں نال ملن دی طلب رکھنا ہے میں کہنا حضرت یوسف کہندے ہون گے امیر قافلہ تینو نہیں پتا میرا تے انہاں دا رشتہ کی ہے میرا تے انہاں دا تعلق کی ہے انہیں اجازت دیتی ہے حضرت یوسف علیہ السلام تیز قدماں دے نال پراواں وال چل دے جا رہے پراواں آندیاں ویکھیا تے کہن لگے لماذا دیتا یوسف اساں تے تینوں ویچ دیتا ہے اساں تے تینوں فروخت کر دیتا ہے ہن کی کرن واسطے آئے حضرت یوسف علیہ السلام فرماتے نے ویرو میں کو غلامی تو آزادی منگن واسطے نہیں آیا پتہ نہیں دوبارہ نصیباں دے اندر ملاقاتاں ہون گیاں کہ نہیں بس جاندی باری تواڈے سینے نال اپنا سینہ لگانا چاہنا وا جاندی باری تانوں ملنا چاہنا وا تے مولانا عبدالستار مرحوم نے بڑا سونا ترجمہ کیتا کلے کلے پرا نو ملدے پینے تے کہندے نے اللہ لے او یار خوالے رب دے تے مل لو جان دیواری اس ملنے نو یاد کرے ساں تے روزہ عمرہ ساری تے تساں گراں وچ خوشیاں ہو سنے تے اساں نصیب جدائیاں رل کے بین نصیباں والے تے نال پیاریاں بھائیاں سر چمے دستاراں چمے تے دیندہ نیک دعائیں اے گھر یعقوب نبی دا تے خوش رکھیں رب سائیں اینج پراواں نو دعاواں دے رخصت ہو گئے نے ہن دن بدل گئے حالات بدل گئے پورا واقعہ بیان کرنا مقصود نہیں ادھر پراواں تے اوکھے ویلے آ گئے اللہ نے یوسف واسطے آسانیاں پیدا کر دیتیاں نے تلک الایام نداولھا بین الناس میں پرسوں رات بھی یہ گل کیتی سی آج جمعۃ الوداع دے اندر بھی گل کرنا چاہنا ویر سونےو اوکھے سوکھے ویلے آندے رہندے نے کسے غریب برا دی غربت وے کے ساتھ نہ چھڑیا کرو کسے بیمار برا دی بیماری وے کے ساتھ نہ چھڑیا کرو حالات لنگ جاندے نے لیکن گلاں نہیں بھلیا کر دیاں وقت گزر جاندے نے تے بندے دے جڑے رویے ہوندے نے نہیں بھلیا کر دے اپنے پراواں والے رشتے دی قدر کریا کرو اے پتہ ادوں لگ دے جدوں دنیا تو ٹر جاندے نے تے جدائیاں پہ جاندیاں نے پھر قبر تے رون دا کوئی فائدہ نہیں ہوندا پھر جنازیاں تے کھڑا ہو کے رون دا کوئی فائدہ نہیں ہوندا اج تیرے ویر زندہ نے تے انہاں دے دکھ ونڈایا کر انہاں دیاں پریشانیاں دے اندر انہاں دے کام آیا کر انہاں دیاں بیماریاں دے اندر انہاں دے کول بیٹھ جایا کر بیمار بندے دے کول بندہ بیٹھ کے کوئی حوصلے والی گل ہی کر دے تے اللہ دی قسم انہوں تسلیاں ہو جاندیاں نے ادھر سیدنا یوسف علیہ السلام نو اللہ تعالی نے عزتاں عطا کر دیتیاں تلک الایام نداولھا بین الناس دن صدائی کو جی رہندے دن صدائی کو جی نہیں رہندے دن بدل دے رہندے نے حالات بدل دے رہندے نے آج چنگے نے تے کل ماڑے بھی آ سکدے نے تے آج ماڑے نے تے کل چنگے بھی آ سکدے نے اللہ کو اقبلہ سیدنا یوسف علیہ السلام نو اللہ نے عزیز مصر بنا دیتا ہے وزیر خزانہ مصر دا بنا دیتے ادھر برا گلہ لین واسطے آئے نے تے ادھر تے یوسف علیہ السلام نے اپنے پراواں نو پہچان لے اچھا سلوک کی
دیتا ہے, گلا بھی دے دیتا ہے. تے نال کہن لگے ہن جدوں دوبارہ آنا ہے جڑا تہاڈا بھرا باقی رہ گئے اونوں وی نال لے کر کے آنے. بنیامین نو دوسری مرتبہ نال لے کر کے آئے. حضرت یوسف علیہ السلام نے ایک ترکیب کر کے بنیامین نو روک لیا. انہاں دے جناب بورے جندروں جدوں پیالہ نکل آیا نا, حضرت یوسف علیہ السلام نے روک لیا. ادھر برا چلتے چلتے واپس اپنے باپ کولے پہنچے نے. اللہ فرماتے نے ارجعوا الى ابیکم فقالوا یا ابانا ان ابنک سرق. اللہ اکبر. اللہ ہن باپ دے کول واپس لوٹ کے گئے نے تے ظلم دی انتہائے, پریشان کرن دی انتہائے. باپ نو بول کر کے کہندے نے بابا جی تواڈے بیٹے نے چوری کر لی ہے, اے نہیں کیا ساڈے بھرا نے چوری کیتی ہے. کہندے نے یا ابانا ان ابنک سرق. بابا جی تواڈے بیٹے نے چوریاں کر لیاں نے. تے حضرت یعقوب علیہ السلام نو حضرت یوسف دیاں یاداں آ گئیاں, زخم تازہ ہو گئے. اللہ اکبر. اللہ سیدنا یوسف علیہ السلام دی یاد دے اندر رو پے. حضرت یوسف علیہ السلام دی یاد دے اندر اکھاں ڈول پیاں. تے پتہ کی کہندے نے فصبر جمیل اللہ ان یأتینی بہم جمیعا. فرماندے نے پترو ایک کام میرا بنیامین نہیں کر سکتا. جڑیاں چوریاں دیاں گلاں سناں دے پے دے, میرا بنیامین تے انجدا نہیں. او تے بڑا نیک بندہ ہے, او تے بڑا سچ بولن والے, او تے بڑا با کردار میرا بیٹا ہے. کیونکہ ماپیاں نو اپنے اولاداں تے یقین ہویا کردا ہے, تربیت دا اثر ہویا کردا ہے. اللہ اکبر. اللہ سیدنا حضرت یعقوب علیہ السلام نالے بنیامین دیاں صفائیاں دیندے پہنے تے نالے صبر دا مظاہرہ کردے پہنے تے نالے کہندے پہنے مینوں امید ہے میرا اللہ میرے دوویں پتر مینوں ملا دے گا, میرے دوویں بیٹے مینوں ملا دے گا. اللہ اکبر. اللہ ہتھیں دفن کریے جنہاں نوں تے لتھی آس انہاں دی, دور گیا تے بچھڑ گیا دی, پل پل یاد ستاؤں دی. اس اللہ ان یأتینی بہم جمیعا. فرماتے ہیں ان قریب میرا اللہ میرے دوویں بیٹے ملا دے گا. تے بیٹے بول کر کے کہتے ہیں قالوا تاللہ تفتح تذکر یوسف حتی تکون خرزا او تکون من الخالقین. بابا جی کئی سال گزر گئے نے یوسف نو, ہلے تک بھی یوسف نو یاد کر دے رہے دے ہو. سانو تینج لگ دے کتے یوسف دی یاد دے اندر اپنا آپ ہی نہ ختم کر لو, کتے یوسف دی یاد دے اندر اپنے آپ نو ختم ہی نہ کر لو. تے حضرت یعقوب علیہ السلام نے انہاں والوں منہ پھیر لیے. قرآن کہندا وَتَوَلَّا عنکم وقال یا اسفا علی یوسف وقال یا اسفا علی یوسف وابیضت عیناہ من الحزن فهو کظیم. حضرت یعقوب علیہ السلام بیٹیاں تو منہ پھیر کر کے کہندے نے اوے میرے پترو میری تواڈے نال گل کوئی نہیں, مینوں تے میرے یوسف دیاں یاداں دیاں پئیاں نے. ہائے میرا یوسف. وَتَوَلَّا عَنْهُمْ وَقَالَ يَا أَسَفَا عَلَى يُوسُف. اللہ فرماندے نے یوسف دے غم دی وجہ کر کے, یوسف دی جدائی دی وجہ کر کے یعقوب پیغمبر دیاں بنائیاں چلیاں گئیاں نے, اکھاں سفید ہو گئیاں نے. تے نالے روندے پہنے تے نالے کہندے پہنے انما اشکو بسی وحزنی اللہ
وَأَعْلَمُ مِنَ اللَّهِ مَا لَا تَعْلَمُونَ۔ بیٹیو جو تسی کہنا ہے کہہ لو، میں تواڈے نال کوئی گل نہیں کردا، میں تے اپنے دکھڑے اپنے مالک نو سنانا وا، میں تے اپنے غم اپنے رازق تے داتا نو سنانا وا۔ ادھر رب نال کالا ملا لیاں تے ادھر پتراں نو بلا کر کے کہندے نے یا بنی اذهبوا فتحسسوا من یوسف واخیہ ولا تیأسوا من روح اللہ۔ بیٹا انج کرو نا، جاؤ میرے یوسف نو ہی جا کے تلاش کرو اور او دے بھائی بنیامین نو ہی تلاش کرو۔ یہ گل یاد رکھیا جے، اللہ دی رحمت تو نا امید نہیں ہونا، رب دی رحمت تو نا امید نہیں ہونا۔ اللہ کو اکبر بیٹیاں نو بھیج دیتے تے جناب نال مفسرین لکھ دینے کہ خط بھی لکھ دیتا ہے۔ ادھر بیٹے چل دے ادھر مصر دے جناب دربار دے اندر پہنچے نے، حضرت یوسف علیہ السلام نو جا کے مل دینے تے باپ دا خط کٹ کے اینج کر کے پرا دے سامنے رکھ دیتا ہے۔ انہاں نو نہیں پتا ساڈا پرا ساڈیاں ماراں کھان والا، ساڈے ظلم برداشت کرن والا اج مصر دا وزیر خزانہ بن گئے۔ خط سامنے رکھ دیتا ہو تے نالے اپنا دکھڑا بھی سامنے رکھ دیتا ہو، کہندے نے یا ایوہ العزیز مسنا وَأَغْلَنَ الزُّرُّ وَجِئْنَا بِبِضَاعَةٍ مُزْجَاةٍ فَأَوْفِ لَنَا الْكَيْلَ وَتَصَدَّقْ عَلَيْنَا إِنَّ اللَّهَ يَجْزِي الْمُتَصَدِّقِينَ۔ عزیز مصر ساڑھے دکھڑے بھی سن لے، ساڑھے بابا دے بھی دکھڑے سن لے۔ حضرت یوسف علیہ السلام نے انج کر کے حضرت یعقوب نے جناب جڑا خط لکھیا سی یوسف پیغمبر نے کھولے، باپ دا خط پڑھیا تے اللہ دے پیغمبر حضرت یوسف دی اکھاں ڈول پیاں، اتے لکھیا کیے میں فرزند اسحاق نبی دا تے جس دی شان اچیری ابراہیم خلیل ربانا تے جد مبارک میری پڑھ بسم اللہ اس تو پچھے تے لکھاں سلامت سانو بادشاہ ملک مصر دے ساڑا سانو نا تیرا نام نا یاد آسانو اول یوسف دل پر جانی تے اکھیاں دی روشنائی کھیڑن گیا نواب سے آیا تے سانو خبر نکائی تے جنگلاں دے وچ بگیاڑاں کھاتا سنے جنگلاں دے وچ بگیاڑاں کھاتا تے ساڑے دل دا جانی تے قردہ اس دا خون دا بھریا تے ساڑے کول نشانی تے اس دے بورے دے وچ جو نکلیا مال تو ساڑا ایکم بنیامین نکیتا تے ہے یقین اساڑا
حضرت یوسف علیہ السلام باپ دا خط پڑھ دے پینے تے نالے اکھاں وچوں آنسو بغام دے پینے اللہ اکبر اللہ پراواں دا دکھ بھی سنیا تے اپنے باپ دے بھی دکھڑے سنے اللہ نال کالا ملائیاں مال کاٹے اجازت دے میں تیرا تو پردہ اٹھا دے وہاں میرے بابا پتہ نہیں کس غم دی کڑی دے اندر نے کس غم دے عالم دے اندر نے آسمان نہ تو اجازتاں ملیاں نا اللہ تعالیٰ نے باپ بیٹے دیاں ملاقاتاں کرا دیتیاں واقعہ سنان دا وقت دے ویر سونیوں پاویں صدمہ اللہ تے نبیاں تے بھی جدائی دائے تے انہاں بھی رو رو کر کے اپنی اکھاں دیاں بنائیاں ختم کر دیتیاں نے اللہ اکبر اللہ اور اس واقعے تے انہوں نے سبق حاصل کرنے والے پرا دی وجہ کر کے حسب دا شکار ہو گئے اور جدوں پرا نو اللہ نے عزت دے دیتی تے دوسرے بھائی سامنے پریشان کھڑے نے حضرت یوسف فرماتے نے لا تسریب علیکم اليوم پراؤ تسی جو بھی کر لیا ہے آج میں تواڈے کولوں بدلا لینا فیصلہ بادیو طالب علم دا اج دا خطبہ جمعۃ الوداع دا پہلا پیغام دے جے پرا لڑے نے تے انہاں زیادتیاں کیتیاں نے تے اللہ واسطے میں انہوں معاف کر دیو ایک دن میں نے ایک دوست دسن لگے قاری صاحب میرے کول کو غلطی ہوئی ہے میں کئی باری اپنے پراواں کول جا کے معافی منگی ہے پر معاف نہیں کر دے یار تیرے پراواں تیرے تے بڑا ظلم کیتا ہے پر یوسف پیغمبر دے پراواں نال ود کے تے ظلم نہیں نہ کیتا اپنے براواں نو معاف کر دے زمین دے تو اللہ دی مخلوق نو معاف کریں گا کل قیامت والے دن عرشاں والا رب تینو معاف کر چھڑے گا جدائی دے آنسو جدائی دے غم جدائی بیٹے دی ہوئے تے بندے نو رلا دیندی ہے جدائی بہن دی ہوئے بندے نو رلا دیندی ہے جدائی ماں دی ہوئے بندے نو رلا دیندی ہے جدائی ماں باپ دی ہوئے بندے نو رلا دیندی ہے جدائی سجن یاراں دی ہوئے بندے نو رلا دیندی ہے صحیح بخاری دی روایت سیدنا حضرت ابو سعید خدری رضی اللہ عنہ بیان کر دینے ایک دن میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم آپ ممبر تے جلوہ کرنے میرے پیغمبر نے خطبہ ارشاد فرمایا آپ فرماتے ہیں اللہ تعالی نے اپنے ایک بندے نو اختیار دے دیتا ہے چاہے تے دنیا دی زندگی پسند کر لوے تے چاہے تے آخرت دی زندگی نو پسند کر لے میرے پیغمبر فرما دینے اللہ نے اس بندے نو اختیار دیتے ہیں تے اس اللہ دے بندے نے آخرت دی زندگی نو پسند کر لیے تے مجلس دے اندر ابو بکر بیٹھے نے فبکا ابو بکر رضی اللہ عنہ حضرت ابو بکر رون لگ گئے نالے روئی جاندے نے تے نالے کئی جاندے نے سونےو ساڈے باپ بھی تواڈے تو قربان تے ساڈیاں ماما بھی تواڈے تو قربان صحابہ کہندے نے اسی بڑا تعجب کیتا نبی پاک نے اتنی کو گل کیتی ہے کہ نبی پاک فرماتے ہیں کہ اللہ نے ایک بندے نو دنیا تے رہن دا اختیار دیتا ہے یا آخرت نو پسند کرم دا اختیار کی دیتا ہے اس بندے نے آخرت نو پسند کر لیا ہے تے ابو بکر کیوں روندے پہنے صحابہ کہندے نے سانو اس گل دی سمجھو دعائی جدوں کچھ مہینے بعد نبی پاک اس دنیا تو رحلت فرما گئے میرے پیغمبر اس دنیا تو چلے گئے اسی پھر سمجھے سب تو زیادہ سمندار ابو بکر سن نبی پاک دیاں جدائیاں دے اشارے سمجھ گئے سن اللہ اکبر اللہ ابن خبام تے مسند احمد دے اندر روایت موجود ہے میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک نے الصلاۃ والسلام دے صحابی حضرت معاذ بن جبل رضی اللہ عنہ بیان کر دینے جدو رحمت کائنات نے الصلاۃ والسلام نے مینوں یمن دا مبلغ بنایا نا تے آپ فرماندے نے معاذ جان لگیا مینوں مل کے جائیں حضرت معاذ فرماندے نے میں تیاریاں کر کے آ گیا ہاں تے رحمت کائنات فرماندے نے چل معاذ میں تینوں رخصت کر کے آواں چل معاذ میں تینوں الوداع کر کے آواں ہے نبی پاک چل دے جا رہے نے تے اپنے پیارے یار نو نصیحتاں وصیتاں کر دے جا رہے نے چل دیاں نبی پاک فرماتے نے یا معاذ عسا اللہ
تلقانی بعد آمی ہادا وتمر میرے پیغمبر فرماندے نے معاذ ہو سکدے ایندا سال تو واپس آویں تے تیریاں میریاں ملاقاتاں نہ ہو سکن معاذ ہو سکدے تو دوبارہ آویں تے میریاں تیریاں ملاقاتاں نہ ہون تیرا گزر ہوئے میری مسجد تو گزر ہوئے تیرا گزر ہوئے تے میری قبر تو گزر ہوئے اللہ کو اکبر یار آج تے بندہ اپنے کسے سجن یار عام دی جدائی برداشت نہیں کر سکتا تے معاذ دیاں یاریاں تے اس غستی نہ لگیاں نے جنہ ورگا سونا پوری کائنات دے اندر کوئی نہیں جنہ ورگا اچھا کائنات دے اندر کوئی نہیں جنہ ورگا سچا کائنات دے اندر کوئی دو چار سال پہلے اسے رمضان دے مہینے دے اندر میں ویکھیا حضرت خطیب شیعہ قاری عبدالحفیظ فیصل آبادی رحمت اللہ علیہ دنیا تو گئے تے لوگ داروں کے تاروں دے نظران دے سن پچھلے سال دی گلے حضرت پروفیسر ساجد میر رحمت اللہ علیہ دنیا تو گئے بڑے بڑے بزرگاں تے بڑے بڑے ولیاں تے بڑے بڑے نیک لوگاں دی اکھاں وچ آنسو ویکھے علامہ شہید رحمت اللہ علیہ دی شہادت لوگاں نو تاڑا مار کے روندیاں ویکھیا اللہ کو اکبر شیخ القرآن دی جدائی دے اندر مولانا شریف الہآبادی رحمت اللہ علیہ دی جدائی دے اندر بڑے بڑے لوگ روندے نظر آئے تے معاذ کو معاذیاں تے جدائیاں اس خستی نل پہن لگیاں نے جنہ ورگا اللہ نے پوری کائنات دے اندر بنائی کوئی نہیں اللہ کو اکبر حضرت معاذ روئی جا رہے نے فرمایا بابا کا معاذ جاشان لی فراقی رسول اللہ حضرت معاذ میرے پیغمبر دی جدائی دے اندر رو پہ صدا باغی بل بل بولے صدا نہ باغ بہاراں صدا نہ ماپے حسن جوانی تے صدا نہ صحبت یاراں صدا نہ باغی بل بل بولے تے صدا نہ باغ بہاراں صدا نہ ماپے حسن جوانی تے صدا نہ صحبت یاراں اللہ نبی پاک نے صلاۃ و سلام دے صحابہ دی جدائی دے اندر رو رہے نے اور حدیث پاک یاد آئی میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک نے صلاۃ و سلام دی زوجہ محترمہ سیدہ عائشہ صدیقہ تجیباتہ گرا رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا نے جدو نبی پاک نے صلاۃ و سلام دی زندگی دا آخری دن سی آتیاں تمام بیویاں میرے پیغمبر دے قریب بیٹھیاں نے رحمت کائنات فرماندے نے میری بیٹی فاطمہ نو بلایا جائے سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ نگاہ چل دیاں آئیاں اماں جی فرما دیاں نے حضرت فاطمہ دی چال تے میرے پیغمبر دی چال بڑی رل دی سی حضرت فاطمہ دی چال تے میرے پیغمبر دی چال کے اندر بڑی مماثلت تے بڑی مشابہت پائی جاندی سی اج نبی پاک نے بیٹی نو آندیاں ویکھیا تے آپ فرماندے نے مرحبا بھی بناتی مرغوتیاں نو ویکھ کے متھے وٹ پان والے ہو میں بخاری پڑھدا پیاں میرے پیغمبر اپنی بیٹی نو ویکھ کہ کہتے نے مرحبا بھی بناتی مرحبا بھی بناتی بیٹی جی آیا نو بیٹی خوش آمدید فیصلہ آبادیو اے لفظ او تو ہی بندے نو بولن واسطے تے سنن واسطے مل دینے جدو ماپے زندہ ہون ماپے ٹر جان تے پرا اپنیاں پینا واسطے تے دروازے گھر دے بند کر لیندے نے کئی ایسے ظالم پرا نے ماپے ٹر جاندے نے تے تیاں واسطے ماپے آندے بوے بند ہو جاندے نے تیاں واسطے ماپیاں دے دروازے اج بھی کل عید دا دن آ رہی ہے کئی بہناں اپنے بھراواں دا رات تک دیاں عید گزار لین گیاں لیکن لکھاں کروڑاں دا مالک جا کے اپنیاں بہناں دی خبر تک نہیں لیندا اے خوشیاں ہوندیاں نے ماپیاں دے ہوندیاں نے اے
बेचारियां नुकरां दे अंदर लग के रो रो करके ईद दा दिन गुजार दिंदियां ने अपने मापियां दियां जुदाइयां दे अंदर, अपने मापियां दी मुहब्बत दे अंदर। अल्लाह जिन्हां दे मां बाप सलामत ने ता देर साए सलामत रखे। अल्लाह धीआं नूं मापियां दियां खुशियां नसीब फरमाए ते मापियां नूं धीआं दियां खुशियां नसीब फरमाए। मेरे पैगंबर अलैहिस्सलाम दी बेटी ने कदम रखे, आप बेटी नूं वेख के फरमाते ने मरहबा बिबनती, मेरी बेटी खुश आमदीद, जी आया नू अगलन सालन मरहबा। इंज नबी पाक ने बेटी नूं अपने करीब बैठा लिया, कोल बुला ले ते आप गल्लां करन लग गए। इंज गल्लां करदियां नबी पाक फरमाते ने बेटी जरा मेरे करीब हो ना। नबी पाक दी बेटी सैयदा फातिमा करीब होइयां ने, आपने कान दे अंदर को गल कीती है ते रोना शुरू कर दिता है ते धीआं मापियां कोल रोंदियां वेखियां नहीं जांदियां। बाप कहंदा है मेरे गुरदे विक जान पर मेरी बेटी दे अख विच आंसू नजर ना आए। ए नौकर बन जांदा है लेकिन धीआं दी अखां विच आंसू नहीं वेख सकदा। दुआ करया कर अल्लाह बेटियां देवे ते बेटियां दे अखां विच आंसू ना देवे। अल्लाह को अकबर, अल्लाह बेटियां देवे ते बेटियां दे सुख अता करे। अल्लाह बेटियां देवे ते बेटियां दियां खुशियां नसीब करे। मेरे पैगंबर ने फिर बेटी नू करीब कीता, सज्जीदा फातिमा मुस्कुरा पईयां। जिदों नबी पाक इस दुनिया तो रेलत फरमा गए ते हज़रत आयशा कहदियां ने फातिमा मैं तैनू अपनी मां वाले रिश्ते दा हक देनी आ ते वास्ता देनी आ। नबी पाक ने केड़ी गल कीती सी, तू रो पई ते फिर मुस्कुरा पई। हज़रत फातिमा कहदी जिदों बाबा जान ने मैनू करीब कीता ना ते आप फरमाते ने बेटी मेरी तेरी जुदाई दा वक्त आ गया है। ते जिदों मैं बाबा जान दी जुदाई दा सुनिया ते अखां डुल पईयां, मैं रोन लग गई। फिर बाबा जी फरमाते ने बेटा क्या तू इस बात ते राजी नहीं, अल्लाह ताला ने तेनू जन्नती औरतां दी सरदार बना दिता है। धीए क्या तू इस बात ते राजी नहीं, अल्लाह ताला ने मोमना औरतां तू तेनू मोमना औरतां ते तेनू सरदार बना दिते। इस बात ते मैं मुस्कुरा पईयां। सैयदा फातिमा बाबा दी जुदाई ते रो पईयां ने। अल्लाह को अकबर, ओ बाप बेटी दा रिश्ता बड़ा अजीब रिश्ता होया करदा है। बाप बेटी दियां मुहब्बतां बड़ियां अजीब मुहब्बतां होया करदियां ने। अल्लाह को अकबर, आइए को होर तुहानू मिसाल सुनावां। आंसू आई जांदे ने जुदाई दे मौके ते, प्यारे विछड़े जदों याद आंदे ने ते अखां डुल्ली पैंदियां ने। सही मुस्लिम दी रवायत सैयदना कदर ते अबू खुरैरा रज़ी अल्लाह ताला बयान करदे ने मेरे तुहाडे पीरो मुर्शिद जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नबी पाक ने सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते ने मैं अपनी वालदा मोहतरमा दी कब्र ते गया ना, ज़ार नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम कब्र उम्मी की फबका व मन नबका हौलहु। मेरे पैगंबर अपनी वालदा मोहतरमा दी कब्र ते पहुंचे ना, रहमत कायनात कब्र ते खड़े हो के अखां विचों आंसू बहाई जा रहे ने। इन्ने को रोए ने मेरे पैगंबर, इन्ने को रोए ने कि रो रो करके नबी पाक दे इर्द गिर्द जेड़े सहाबा बैठे सन वो भी रोन लग गए ने। अल्लाह को अकबर, सहाबा कहंदे ने सुनियो क्यों पे रोंदे हो? मेरे आका फरमाते ने मेरी अम्मी दी कब्र है। मेरे पैगंबर अपनी वालदा मोहतरमा दी कब्र ते बैठे रोंदे पै ने। अल्लाह को नबियां नालों हौसले नालों नबियां नालों वध के हौसले वाला कौन होया करदा है? नबियां नालों वध के सबर वाला कौन होया करदा है? नबी पाक सारी कायनात तो वध के सबर करने वाले, पर अज अपनी अम्मी दी कब्र ते खड़े हो के मेरे पैगंबर दी अखां विच आंसू आ गए ने। ए अल्लाह दी कसम फितरती बात है, मापियां दियां जुदाइयां बंदे नूं रुला दिंदियां ने। जे टुर गई है कब्र अंदर ओ चले आ मां नहीं ओ लभणी ओ वीरा मां नहीं ओ लभणी। जे टुर गई है कब्र अंदर ओ वीरा मां नहीं ओ लभणी ओ यारा मां नहीं ओ लभणी। जिदों दुनिया सताएगी फिर तैनू मां याद आएगी।
ستائے گی پھر تینوں ماں یاد آئے گی تو رویں گا قبر دے بے اگوں پھر گاں نئیوں لبڑی او میرا ماں نئیوں لبڑی رواویں گا ستاویں گا دل ماندہ دکھاویں گا رواویں گا ستاویں گا دل ماندہ دکھاویں گا رواویں گا ستاویں گا دل ماندہ دکھاویں گا غماں تو سر چھپاون لئی کتے بھی تھا نہیں لبنی او ویرا ماں نہیں لبنی بلکہ میں تے کہتا ہونا اللہ اکبر لا تیرے باجوں چین نہیں ہوندہ سامانوں ایویں تے نہیں روندے لوکی ماوانوں تیرے باجوں چین نہیں ہوندہ سامانوں ایویں تے نہیں لوکی روندے ماوانوں ماں دیاں یاداں غم دے کار پرو گئیاں ماں دیاں یاداں غم دے غار پرو گئیاں ایک ویڑے ویچی کنیاں کنداں ہو گئیاں ماں دیاں یاداں غم دے غار پرو گئیاں ایک ویڑے ویچی کنیاں کنداں ہو گئیاں ماں نے جوڑی رکھیا سب بھین بھراوانوں ماں نے جوڑی رکھیا سب بھین بھراوانوں ایویں تے نہیں لوکی روندے ماوانوں رب ارحمہما کما ربیانی صغیرا جدائی تے آنسو نبی پاک نال ود کے کو صبر والا میرے پیغمبر بھی اپنی والدہ محترمہ دی قبر تے رو پے اللہ اکبر اللہ پیغام وے جدوں ٹر جاندے نے اودو اسی رونے ہاں زندہ ماپیاں دی قدر نہیں کر دے ماں باپ دی قدر کریا کرو اج عید آ رہی ہے ماں باپ دا سایہ سلامت ہے اللہ دی قسمیں میرے کولے سب تو وڈی خوشی تیرے ماپیاں دا موجود ہونا ہے اے بزرگ جدوں گھروں ٹر جاندے نے نا پاویں جنی مردی دولت تے شہرت تے کوٹھی تے بنگلے تے جداداں ہون کراندیاں خوشیاں پھکیاں ہو جاندیاں انہاں نال بہاراں ہویا کر دیاں نے نبی پاک دا فرمان ہے الخیر مع اکابرکم خیراں تواڈے وڈیاں دے نال نے البرکۃ مع اکابرکم برکتاں تواڈے وڈیاں دے نال نے اللہ اکبر اللہ اللہ تعالی سانو اپنے بزرگاں دی قدر کرن دی توفیق عطا فرمائے اللہ اپنے والدین دا احترام کرم دی توفیق عطا فرمائے جدائی کے آنسو رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک نے الصلوۃ والسلام دی جدائی صحابہ نے کیویں برداشت کیتی کائنات دے لوگوں ٹائم ہو گیا بس انشاءاللہ میں 10 منٹ دے اندر بات سمیٹنا چاہنا جدوں رحمت کائنات نے الصلوۃ والسلام دنیا تو چلے گئے نا آپ رحلت فرما گئے ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ کا بیان کر دیا نے اے نبی پاک نے الصلوۃ والسلام دے ابو بکر بھی روندے نظر آندے نے حضرت عمر بھی روندے نظر آندے نے حضرت انس بھی روندے نظر آندے نے حضرت بلال روندے نظر آندے نے اللہ دی قسم میرے پیغمبر دے صحابہ تے آپ دی جدائی دے اندر روندے ہی روندے نے نبی پاک دی اونٹنی بھی آپ دی جدائی دے اندر روندی پھر دیئے اور کفیت کیے کہندہ بلال راتاں کالیاں آیاں نے
رب دے حبیب سانو دتیاں جدائیاں نے کہندا بلال راتاں کالیاں آئیاں نے رب دے حبیب سانو دتیاں جدائیاں نے جنہاں دی خاطر میں ماراں کھائیاں نے او سونا اج مینوں دسے نائی کہندا معاذ میرا دل نہیں لگدا بجھ گیا دیوا ڈھیڑا چانن سی جگدا کہندا معاذ اللہ دی قسم صحابہ روندے نظر آندے نے آپ دی جدائی دے اندر کائنات دے لوگوں جدائی تے جدائی ہویا کر دیئے بندے دے آنسو نکال دین دیئے رون تے مجبور کر دین دیئے اچھا باتاں بڑیاں کرن والیاں سن لیکن وقت ہو گیا کیونکہ آج آخری دن نے تواڈی مصروفیت بھی زیادہ ہے میں انشاءاللہ مختصر کرنا چاہنا ہوں ہن باپ دی جدائی تے بندہ برداشت کر جاندا ہے ماں دی جدائی تے بندہ برداشت کر جاندا ہے بھراواں دی جدائی تے بندہ برداشت کر جاندا ہے رشتے داراں تے سجن یاراں دیاں جدائیاں تے بندہ برداشت کر جاندا ہے کیونکہ بندے نو حوصلے دین والا کوئی نہ کوئی رشتہ موجود ہوندا ہے باپ ٹر گئے تے ماں تسلیاں دے دیندی ہے باپ ماں ٹر گئی تے باپ تسلیاں دے دیندا ہے بھرا ٹر گئے نے تے دوست یار تسلیاں دے دیندے نے رشتے دار ٹر گئے نے تے رشتے دار تسلیاں دے دیندے نے سجن یار ٹر گئے نے تے سجن یار تسلیاں دے دیندے نے پر ایک جدائی ایسی ہے جڑی بندے نو کلے نو سہنی پیندی ہے ایک جدائی ایسی میرے وال توجہ کرے اج فیصلہ پا دیو ایک جدائی ایسی ہے جڑی بندے نو کلیاں سہنی پینی ہے وہ کیڑی جدائی ہے اللہ فرماتے نے کلا اذا بلغت التراقیا وقیل من راق وظن انه الفراق والتفت الساق بالساق الى ربك يومئذ المساق ولا صدق ولا صلى ولكن كذب وتولى ثم ذهب الى يتمتع أولى لك فأولى ثم أولى لك فأولى أيحسب الإنسان أن يترك سدى اللہ فرماتے نے جدوں انج کر کے جان حلق تے آ کے اڑ جاندی ہے تے آوازاں لگاندا کی لمن راگ کوئی دم کرن والا ہی بلا لو مینوں دم ہی کر دے کوئی ڈاکٹر ہی بنا لو مینوں کوئی انجیکشن لگا دے کوئی حکیم بلا لو میرے واسطے پڑی دا کوئی انتظام کر دے میرے واسطے کوئی انتظام کرو میرے واسطے آسانیاں ہو جان کلا اذا بلغت التراقیا وقیل من راگ آسمانہ تو وعد آندی ہے ہن پوڑیاں دے ٹائم مک گئے نے ہن گولیاں دے ٹائم مک گئے نے ہن دماں دے ٹائم مک گئے نے ہن حکیماں دا واس نہیں چلنا ہن ڈاکٹراں تے جناب مولویاں دا کام نہیں ہے ہن فرمایا وظن انه الفراق جڑیاں کوٹھیاں بنائیاں نے انہاں کولوں ہن جدائیاں دا ٹائم ہو گیا ہے جڑی جداد کٹھی کیتی ہے اینوں چھڈن دا ٹائم ہو گیا ہے جڑا سونا چاندی تے جناب پاؤنڈ تے ڈالر تے ریال کٹھے کیتے نے انہاں کولوں ہن جدا ہون دا ٹائم ہو گیا ہے جڑے پتر تینوں بڑے پیارے نے ایک پل نظر نہیں آندے تے بے قرار ہو جانے اج انہاں بیٹیاں کولوں جدا ہون دا ٹائم ہو گیا ہے دھیاں جڑے تیرے سر تے مان کر دیاں نے تیرے سر تے ناز کر دیاں نے تیرے سر تے نخرے کر دیاں نے اج انہاں بیٹیاں تو جدا ہون دا ٹائم آ گیا ہے اللہ آپ بیوی جڑی تیرے سر تے بڑے فخر تے ناز کر دیے اج دے کولوں جدا ہون دا وقت آ گیا ہے جڑا سونا جیا محل نما کمرہ تے جناب کوٹھی تے بنگلہ بنائی اج چھڑ دینا وطن ناگل فراق وطن ناگل فراق تے بندے آؤ اج موت دیاں سختیاں کلیاں سہنی آئی اج موت دیاں سختیاں کلیاں برداشت کرنی آئی تیرے پتراں تیرے کام نہیں ہوانا تیرے رشتے داراں تیرے
تیرے کم نہیں ہونا، تیرے سجن یاراں تیرے کم نہیں آنا، اے مہنگے مہنگے جڑے تو جناب پلاٹ خریدے نے تیرے کم نہیں آنے، اے ملاں تے فیکٹریاں تیرے کم نہیں آنا۔ زنا انا گل فراق، زنا انا گل فراق، اے مکے دی تو سا تیرے مٹی دا تو ہونا ہے، بہ کے تیرے کول تیرے اپنے رونا ہے، مکے دی تو سا میرے مٹی دا میں کھونا ہے، بہ کے میرے کول میرے اپنے رونا ہے۔ جس ویلے ساواں والی ڈور ٹوٹ جاوے گی، پھر اس زندگی دی گل مک جاوے گی، پھر اس زندگی دی گل مک جاوے گی، اوتے پھر تیرے کسے کم نہیں آنا ہے، بہ کے تیرے کول تیرے اپنے رونا ہے۔ دنیا دے سب یاری سجن بیلی چھڑی جانا وا، رہندا ساں جتے میں گھویلی چھڑی جانا وا، دنیا دے سب یاری بیلی چھڑی جانا وا، اور رہندا ساں جتے میں حویلی چھڑی جانا وا۔ اللہ جانے میرے نال، اللہ جانے تیرے نال، اللہ جانے ساڑے نال، اگے کی کھونا ہے، بہ کے ساڑے کول ساڑے اپنے رونا ہے، وہ نکے دی تو سا تیرے مٹی دا تو کھونا ہے، بہ کے تیرے کول تیرے اپنے رونا ہے۔ اللہ اکبر، اللہ فرماتے ہیں کلا اذا بلغت التراقیا وقیل من راق وظن انه الفراق والتفت الساق بالساق الى ربک یومئذ المساق۔ فرمایا پنڈلی دے نال پنڈلی جڑ جائے گی، رب دی طرف لے کر کے جایا جائے گا۔ اللہ سونیا مسجد عائشہ جندران والے تیرے بندے سوال کر دینے، اس بندے تیڑیاں سخت کڑیاں کیوں آئیاں نے؟ اللہ فرماتے نے فلا صدق ولا صلی، فرمایا دا قصور ایسی جرم ایسی، نہ ہی تینے سچ بولیا تے نہ ہی نماز پڑھی، نہ ہی سچ بولیا نہ ہی نماز پڑھی۔ کئی میرے پرہا رمضان دے اندر ماشاءاللہ بڑی پابندی کیتی نماز دی، رمضان گیا تے مسلمان بھی اندہ مسلمان بڑھنا، بولو اندہ مسلمان بڑھنا، اللہ دی قسمیں اندہ مسلمان بڑھنا جڑا سارے سال دا مسلمان ہے، جڑا سارے سال دا مسلمان ہے، مسجدانو انشاءاللہ اندی آباد رکھنا ہے، ٹھیک ہے، نماز دی پابندی کرنی ہے انشاءاللہ۔ اے بد نصیب دا قصور ہوئی ہے فلا صدق ولا صلی ولیکن کذب وتولا، کلا اے نماز ہی نہیں سی چھڑ دا، بلکہ جدو مسجد دروازے کو گزردا سی نہ تے آکڑ کے لنگ دا سی۔ مسیتے جانا تے ماڑے بندیاں دا کم ہے، مولویاں دا کم ہے، صوفیاں دا کم ہے، میں پنڈ دا چودھریاں، میں پیسے آڑا، میں دولت آڑا، میں مسجد میں جا کے کی کرنا ہے، بلکہ ثم ذہب الی اہلہ یتمتع، کار والیاں کوڑے بھی جاندہ سی تے آکڑ کے جاندہ سی۔ اللہ فرماتے ہیں ایک انہیں کی سمجھے اولا لک فاولا ثم اولا لک فاولا ایحسب الانسان ان یترک سدا، فرمایا بد نصیب دی موت بری ہے اور ایسی موت تے افسوس ہے۔ اللہ فرماتے ہیں انہیں سمجھے اے جہان مٹھا تے اگلا کہن ڈٹھا، فرمایا جدو میری بارگاہ جندر آئیں گا اتنے میں نبی پاک دی حدیث ایڈ کرانگا، اول ما یحاسب به العبد یوم القیامہ الصلاۃ، نبی پاک نے فرمایا قیامت والے دن سب تو پہلا سوال کدا ہونا ہے؟ کدا؟ نماز دا۔ انشاءاللہ اسی نماز چھڑنی، آئے تو بعد نماز دی پابندی کرنی،
5 نمازاں پڑھنیاں نے پوریاں پڑھنیاں انشاءاللہ اللہ رب العالمین سانو اس جدائی واسطے تیار رہن دی توفیق عطا فرمائے میرے بھائیو چلا جانا ہے پتہ نہیں کیڑے ویلے کنے چلا جانا ہے اپنی آخرت دی تیاری کریے تے کلیاں جانا ہے ساڈے نال کسے قبر وچ نہیں جانا موت دیاں سختیاں سی برداشت کرنیاں نے قبر دیاں سختیاں ساڈے نال اللہ موت دے واسطے بھی آسانی پیدا کر دے قبر دیاں بھی آسانیاں عطا کر دے حشر دیاں بھی آسانیاں عطا کر دے اللہ قیامت والے دن سونے دے ہتھوں حوض کوثر عطا کر کے جنت دا داخلہ نصیب فرمائے آخر دعوانا الحمدللہ جنہ دے فوت ہو گئے نے اللہ انہاں دیاں قبراں جنت دے باغ بنائے ایسیاں چ رہنائے تے گڈیاں چ بہنائے کوٹھیاں چ رہنائے تے گڈیاں چ بہنائے کم ساری اپنے تو نوکرانو کہنائے اللہ نے دیتا جو جو تیرے کنٹرولے تیری کامیابی وچی ماپیاں دا رولے میری کامیابی وچی ماپیاں دا رولے ساڈی کامیابی وچی ماپیاں دا رولے گھر وی آباد تے زندگی وشاد اللہ دے علاوہ نہ تو کسے دا محتاج گھر وی آباد تے زندگی وشاد اللہ دے علاوہ نہ تو کسے دا محتاج دنیا چ ملے آڈو تینو پروٹوکولے تیری کامیابی وچی ماپیاں دا رولے میری کامیابی وچی ماپیاں دا رولے ساڈی کامیابی وچی ماپیاں دا رولے ماپیاں نو کسے وی شے نال تولینا انہاں اگے کدی وی کوڑے بول بولینا ماپیاں نو کسے وی شے نال تولینا انہاں اگے کدی وی کوڑے بول بولینا اے ماپے ٹر گئے تے ماپے ٹر گئے تے نہیں لبنے مٹھے مٹھے بولے تیری کامیابی وچی ماپیاں دا رولے میری کامیابی وچی ماپیاں دا رولے اللہ جنہ تعاون فرمایا انہاں دے رزق میں برکت عطا فرمائے فطرانہ دوست احباب جنہ دا رہ گیا ضرور ادا کرنا ہر مسلمان مرد عورت دے فطرانہ فرد بچہ چھوٹا ہے انہاں دا ساریاں دا گھر دے جتنے افراد نے انہاں جڑا سربراہ ہے انہوں فطرانہ ضرور ادا کرنا چاہیے تے فی کس 300 روپے جی اچھا دوسرے نمبر تے آن والا جمعہ انشاءاللہ خطیب اسلام شیر ربانی حضرت مولانا امانت الرحمن عثمانی صاحب حافظہ اللہ پڑھانگے وقت سر تشریف لے کے آنا اور انشاءاللہ 27 ماردہ یعنی آنے والا ہی خطبہ جمعہ مرکز الخیر دے اندر شیر ربانی حضرت مولانا قاری محمد حنیف ربانی صاحب حافظہ اللہ پڑھانگے ساڑھے مہمان آ رہے ہیں باہرلے شہر تو آؤ گے انشاءاللہ آؤ گے اللہ تعالیٰ تانوں برکتاں رحمتاں نال نوازے اسی طرح بیماراں واسطے دعا کرنی اللہ بیماراں نو شفا عطا فرمائے فوت شدگان دی اللہ مغفرت فرمائے مقروضاں دے اللہ رب العالمین قرضے اتار دے میں دوبارہ اپنیاں ماواں بہناں دے گے اپیل کراں گا مرکز الخیر دے حوالے تعاون کر کے جایا جے اللہ تعالیٰ تانوں صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے الحمدللہ وکفا والصلاۃ والسلام علی من لا نبی بعدہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یهده اللہ فلا مضل لہ ومن یضلل فلا ہادی لہ واشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد
محمد صلی اللہ علیہ وآلہ وسلم وشر الامور محدثاتها وكل محدثات بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم يا ايها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن الا وانتم مسلمون يا ايها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والارحام ان الله كان عليكم رقيبا يا ايها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم اعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أنه هو أزهك وأبكى وأنه هو أمات وأحيا أو كما قال الله تعالى في مقام آخر كلا إذا بلغت التراقي وقيل من راق وظن أنه الفراق والتفت الساق بالساق إلى ربك يومئذ المساق فلا صدق ولا صلى ولكن كذب وتولى ثم ذهب إلى أهله يتمتع أولى لك فأولى ثم أولى لك فأولى أيحسب الإنسان أن يترك سدى آج دے خطبہ جمعہ دا پیغام اللہ دی طرفوں آن والا صدمہ پریشانی جدائی تے آنسو ضرور نکل دینے لیکن صبر دا دامن نہیں چھڑنا اور آخری پیغام ہوشی جڑی آخری جدائی ہے دنیا تو جدا ہونا موت والا پیالہ پین والی جدائی ادھے واسطے بندے نو تیار رہنا چاہیے قبر دے اندر کسے رشتہ دار نال نہیں جانا نیک عمال نے نال جانا ہے نماز دی پابندی کرنی ہے اللہ نے جتھے موت دا ذکر کیتا ہے تے پہلا جڑا جرم بیان کیتا ہے فلا صدق ولا صلی بے نماز بندے دی موت سختی والی ہے اللہ رب العالمین ساڑھا آخری وقت آسانی والا بنا دے اللہ جدو موت آئے کلمہ نصیب فرما دے ایمان دی حالت اندر موت نصیب فرما دے انشاءاللہ مرکز الخیر دے اندر کل 7 بجے عید الفطر ادا کی تھی جائے گی جڑے احباب و صلاح کے دنے بر وقت تشریف لے کے آنا سبحان ربک رب العزت عما یصفون وسلام المرسلین والحمدللہ رب العالمین